پیار کرے او بچا لوے گی فرمایا جہنم کو بچا لوے گی انہیں کو ارکل کرا میں نکاح کرنا ہوئے میں آقایا کی عورت نل کرا جڑی برکت والی ہوئے جلے قدم میرے گھروان سے برکت والے اور آقا کی بات جبی سے آقا نے عرض کی تھی آقا کیڑی عورت جدے تو بکھیا جائے برکت والی اور فرمایا جب عورت کی شادی ہو جائے تیرے گھر مدکوبہ بن کے آ جائے اگر اللہ پہ مقتلی نہیں دے دے میں سمجھ لیں جیسے عورت نے شادی کی دیا اے عورت برکت والی ہے میرے مصطفیٰ فرمایا اپنی بچیاں دے نال کراہت نہ کریا کرو تفسیر روح البیان پڑھ رہے ہیں اپنی بچیاں دے نال ناپسندگی کا اظہار نہ کریا کرو میرے نبی فرمایا اپنی دھیاں نال پیار کرو آقا وجہ کی ہے فرمایا جان دینے اللہ میں نوی متعدد بیٹیاں عطا فرمایا اللہ میں محمد نو زینب دا استاد باپ بنایا اللہ میں مصطفیٰ نو رقیہ دا باپ بنایا اللہ میں مصطفیٰ نو ام کلثوم دا باپ بنایا اللہ میں مصطفیٰ نو زہرا بطول دا باپ بنایا اللہ دی قسم محبوبہ نو چنگیاں شہویں دتیاں جاندیاں مینوں جملہ کہہ دیو اللہ نے دھیاں دے کے محمد نو دسیا مو سونیا محبوبہ نو قیمتی شے دتی جاندی ہے لوکاں نو پتہ لگ جائے جڑا چاہندا میں امیر ہاں گھر وچ تین ویکھ لے تین ڈردی پھردی نظر آئے امیر آیا ہوئے او بندہ غریب ہے آؤ میں کوئی اور گل کر دیا حضرت عمر آپ نے فرمایا میرے مصطفیٰ کریم علیہ السلام آپ دی بارگاہ دے اندر قیس بن عاصم اے بیٹھے ہوئے نے کہندے کملی والے میں جہلیت دے دور دے اندر اپنی 8 بچیاں جڑیاں نے قتل کر دتیاں میرے مصطفیٰ فرمایا پھر عرض کیتی آقا مینوں معافی کیویں ملے گی فرمایا کلمہ تے پڑھ لیا ایمان بھی نہیں ہو گئی پر کملی والے مینوں سکون نہیں ملدا میرے نبی فرمایا پھر ایک بیٹی دے نام دے کے غلام آزاد کر دے آقا طاقت نہیں رکھدا فرمایا پھر ایک بیٹی دے نام دا ایک اونٹ قربان کر دے آقا نے فرمایا اے تیرا ہر جانا قبول ہو جائے گا فرمایا تیرا صدقہ قبول ہو جائے گا عرض کی آقا جڑے کو گناہ فرمایا توبہ تو کرنا جائے معافی اللہ عطا کرنا جائے حضرات گرامی یہ بیٹی دی وجہ تو لو تفسیر روح البیان پڑھا گل لمبی ہو جائے تے مدد کرنا میرے مصطفیٰ دے دیوانے ہو میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنے والے ہو ایک بزرگ اپنا واقعہ آپ ہی بیان کر دیں علامہ اسماعیل حقی نے لکھیا ہو بابا کہنے میں تے میری بیگم کشتی دے اندر سوار تے کشتی جڑی ٹکڑے ٹکڑے ہو گئی ایک پھٹا بچ گیا دریا دے اندر او جے میں تے میری بیگم بیٹھے ہوئے ہیں اچانک میری بیگم نو درد سے دی تکلیف ہوئی او کہہ لگی لگ جائے کوئی بچہ یا بچی آنے والی او مار کر رہے ہیں تے اچانک ہویا کہ اللہ نے جدو مینوں بیٹی دا باپ بنایا میری بیوی کہہ لگی مینوں پانی دے نہیں تے من جاواں گی پانی دے نہیں تے ہلاک ہو جاواں گی پانی دے نہیں تے میں تباہ ہو جاواں گی اگلے باپے ہوئی کہہ لگے اللہ ساڈے تے رحم کرے اللہ ساڈے حال کو بخوبی واقف ہے اللہ نے تھی دتی تے ماں میں خوش اللہ باپ نے ویکھیا تے باپ میں خوش اللہ نے تمام فرمایا تے بابا نظر آیا اس بابے نے ایک زنجیر لٹکائی ہوئی جڑی سونے دی او دے نال ایک لوٹا جڑا احمر یقوت دا سرخ رنگ دا تے او جناب والا لٹکایا او دے وچ پانی اے بی بی کہن لگ بھی میں پانی پیتا جڑا برف نالوں ٹھنڈا شہد نالوں میٹھا اتنا دے نالوں زیادہ خوشبودار اے بابے اوراں نو اے بات
ہے جڑا تھی تیرا بھی ہو جائے لمال برکت دل ہے اللہ دی